حضرت ابو نضرہ رحمہ بیان کرتے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ چو ایک صحابی جس نو ابو عبداللہ کیا جاندہ سے وہ بیمار سن تے انہاں دے ساتھی انہاں دی بیمار پرسی واسطے گئے. وہ رو رہے سن. وہ کہن لگے تسی کیوں روندے ہو؟ کیا تانوں اللہ دے رسول نے یہ نہیں فرمایا سی کہ اپنی مچھاں کٹ تے پھر انہاں نو برقرار رکھ حتیٰ کہ مینوں مل جائیں؟ وہ کہن لگے کیوں نہیں، لیکن اصل بات یہ ہے کہ میں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو اے فرماؤندیاں سنیا ہے کہ اللہ تعالیٰ نے اپنے سجے ہاتھ نال ایک مٹھی پکڑی، ایک کھبے ہاتھ نال فرمایا آ جنت واسطے تے آ جہنم واسطے. مینوں کوئی پرواہ نہیں، میں نہیں جاندا میں انہاں دوہاں مٹھیاں چوں کیڑی مٹھی چھاں. اس حدیث نو امام احمد رحمہ اللہ نے بیان فرمایا. انسان دے عمل کنے بھی چنگے ہون، او دی فضیلت کتنی بھی ہووے، لیکن انہوں ڈردے رہنا چاہیے اس بات تو کہ اللہ جانے انجام تے آخر کس تے ہووے. انجام برا ہو گیا تے پہلے ساری کیتی کتری کھوچ پہ گئی. اسی طرح ہو سکتا ہے وہ سمجھدا ہووے کہ میں اچھے کام کر رہا ہاں لیکن او دے اندر کوئی برا کام بھی ہووے. اس واسطے ڈردے رہنا چاہیے کہ اللہ جانے میں جنت جاواں گا یا جہنم دے اندر. کسے شخص نو بھی اے یقین نال نہیں سمجھنا چاہیے کہ میں لازمی جنتی ہاں. اس حدیث کے اندر بھی ایہو بات بیان کی گئی. حضرت ابو نضرہ تابعی نے یہ بیان کر دینے کہ ایک صحابی رسول جنہ دے نام دا تو پتہ نہیں لیکن انہاں نو لوگ ابو عبداللہ کہندے سن. عرب دے اندر عام رواج سی کنیت دا، یعنی باپ دے یا بیٹے دے نام نال منسوب کرنا، فلاں دا بیٹا یا فلاں دا باپ. تے ابو عبداللہ دا میں نا عبداللہ دا باپ ہو سکتا ہے انہاں دا کوئی بیٹا عبداللہ ہوئے جی دی وجہ دے نال انہاں نو ابو عبداللہ کیا گیا. ویسے بھی خیر کنیت رکھی جا سکتی ہے. یہ بیمار سن تے انہاں دے شاگرد انہاں دی بیمار پرسی واسطے گئے تے اس وقت وہ رو رہے سن. شاگردہ نے پوچھا جناب روندے کیوں؟ تانوں تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے خوشخبری دیتی ہوئی ہے اپنی ملاقات دی. کس طرح کہ جدو یہ مسلمان ہوئے انہاں دیاں مچھاں بڑیاں سن، مچھاں وڈیاں سن. انہاں دیاں جیڑیاں مچھاں منہ چ پیندیاں ہون او وڈیاں ہوندیاں نے. مچھاں نو اس طرح کٹیا جائے کہ او منہ چ نہ پی سکن کسے وقت بھی. یعنی اے نہیں کہ موڑ موڑ کے انہاں نو منہ تو اچا کیتا جائے، کٹیاں ہی اتھوں جان. اے جڑا کنارہ ہے نا منہ دا اتلا کنارہ اے بالکل ننگا ہونا چاہیے. اتلا کنارہ مچھاں دا اے ننگا ہوئے، اس طرح کٹیاں جان. جدوں کچھ نیویاں ہو جان پھر کٹ لوے. انہاں دیاں مچھاں کوئی بڑیاں سن تے آپ نے فرمایا بھئی اپنی مچھاں کٹ مناسب رکھی تے ایویں ہی رہن دیں، پھر دوبارہ بڑیاں نہ ہون دیں بہتیاں، حتیٰ کہ تو مینوں ملے آخرت دے اندر. اے کہنا کہ مینوں آخرت دے اندر ملے اے دراصل اے بشارت بھی سی کہ تو مینوں ملے گا. اس واسطے شاگردہ نے کہا جی تانوں تے اللہ دے رسول نے اپنی ملاقات دی بشارت دیتی ہوئی ہے تے جی دی اللہ دے رسول نال ملاقات ہو گئی اوتھے
آپ دی زیارت اور شفاعت نصیب ہو گئی اتنے لازمن جنت ہے. وہ کہنے لگے یہ ٹھیک ہے, آپ دے الفاظ دا یہ معنی بھی لیا جا سکتا ہے کہ تو مینو ملے گا, لیکن ضروری نہیں. یہ بھی ہو سکتا ہے تلقانی دا معنی ہوئے اپنی موت تک, کہ تو اپنی موت تک پھر مجھا اینیاں ہی رکھی بدھائی نا, یہ معنی بھی تو ہو سکتا ہے نا. اس واسطے میں نے رونا اس بات دا ہے کہ میں ایک دفعہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو سنیا سی, آپ فرما رہے سن کہ اللہ نے ایک مٹھی پکڑی, فرمایا آنے جنتی, تے دوسرے ہاتھ میں دوجی مٹھی آنے جہنمی. اللہ جانے میں کیڑی مٹھی وچھاں. البتہ یہ بھی یاد رکھنا چاہیے کہ اللہ نے ایویں نہیں مٹھی بھر لی بغیر دیکھیاں سمجھیاں جی اسی بھر لینے ہیں, بلکہ اللہ نے اپنی مٹھی دے اندر اوہ بندے لے جنہاں نے جنت جانا سی, تے کھبی مٹھی دے اندر بھی اوہ بندے لے جنہاں نے جہنم جانا سی. اے نہیں کہ ایویں مٹھی بھر لئی بغیر دیکھیاں جی میں کوئی نبینہ بندہ بھردا ہے, اس طرح نہیں, حکمت دے نال لوکاں دے عملاں دے حساب نال, کیونکہ اللہ تعالیٰ سب نو انہاں دے عملاں سمیت ہر وقت جاندے نے, انہاں دی پیدائش تو پہلے بھی تے پیدائش تو بعد بھی, پھر مرن تک اور مرن تو بعد ہر چیز اللہ دے علم ہے. لہذا اللہ دا مٹھی بھرنا یہ بھی اللہ دے علم دے حساب نال ہے, ایویں نہیں اندازے نال نہیں. یقیناً جڑے لوگ اچھے عمل کرنے والے, صحیح ایمان و عمل والے, وہ جنت جان گے, تے جڑے اس دے خلاف نے وہ ظاہر ہے جہنم جان گے. اس واسطے اگرچہ اللہ تعالیٰ دی مٹھی علم تے حکمت دے نال بھرپور ہے, لیکن اس دے باوجود بندے نو ڈردے رہنا چاہیے کہ اللہ جانے میرا شمار کنہ لوکاں دے وچ ہے. کیونکہ پہلی گل تو یہ ہے کہ بندے نو یہ نہیں پتا میرے عمل واقعتاً اچھے نے, اللہ نو قبول نے یا نہیں, تے دوسرا کہ انجام پتہ نہیں کس چیز تے ہوئے, کیونکہ انسان دے عملہ دا اعتبار ہوندا او دے انجام دے نال. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللہم استر عوراتنا وآمن رواتنا واغفر حوباتنا وتقبل توباتنا. اللہم وفقنا لما تحب وترضى. اللہم اہدنا لأحسن الاخلاق والاعمال لا يهدي لأحسنها الا انت. واصرف عنا سيئها ولا يصرف عنا سيئها الا انت. اللہم رحمتک نرجو فلا تکلنا الى انفسنا طرفة عین واصلح لنا شأننا كله لا الہ الا انت. اللہم یا مقلب القلوب ثبت قلوبنا على دینک ویا مصرف القلوب صرف قلوبنا الى طاعتک. اللہم انصر الاسلام والمسلمین. اللہم اید الاسلام والمسلمین. اللہم اعز الاسلام والمسلمین واخذل الكفر والکافرین ودمر على اعداء الدین ودمر على اعداء الدین. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. آمین یا رب العالمین.